من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا حاجت روا ہے، اور ان گنت لا تعداد کروڑ درود و سلام امام الانبیاء حبیب کبریا صدر الاولا شمس الضحیٰ بدر الدجا منبع رشد و ہدا والی بطحا محبوب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے. سامعین محترم، اللہ رب رحمان دے مقدس قرآن وچوں جو پر رحمت مقام میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے تلاوت کیتا ہے، سورہ توبہ دی 128 نمبر آیت ہے. اس آیت مبارکہ دے اندر میرے اور تواڈے خالق و مالک نے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت دا اور آپ علیہ الصلاۃ والسلام دی اپنے امتیاں دے متعلق دل دا نرم ہونا، اپنے امتیاں دی تکلیف نو اپنے دل تے محسوس کرنا، اور پھر اس گل دی ہرس رکھنا کہ اللہ جنہاں نو ہدایت نصیب نہیں ہو کیتی انہاں نو ہدایت نصیب فرما دے. یہ میرے آقا علیہ الصلاۃ والسلام دا اخلاق ہے، پیغمبر اسلام علیہ الصلاۃ والسلام دا کردار ہے، آپ علیہ الصلاۃ والسلام دا لہجہ ہے، آپ علیہ الصلاۃ والسلام دی نرم دلی ہے. جے اگر خالص دین قرآن حدیث بیان کرنا یہ وجہ تو کوئی ناراض ہوتا ہے تو اج تمہیں گلاں بڑی دسنیاں نے انشاءاللہ یہ حوالے نال اللہ دی رحمت نال. سب تو پہلے سنو، میری اور تواڈی ابا جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ آکھو رضی اللہ تعالی عنہا، اللہ تمہیں برکت دے، اللہ تمہیں قیامت والے دن نبی علیہ الصلوۃ والسلام دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرمائے. اما جی تشریف فرما نے تے ایک اور والا آیا، پتر بہ جا، انہوں نے توجہ سارے ساتھی میرے وال رکھ دے، تو اپنے وال نہ کر، بہ جا، ہوں اٹھی نہ اٹھا نہیں میرا پسر تو شاباش. آ کے آندا ماں جی ایک آن والا آیا تے آ کے آندا اما جی آقا علیہ الصلوۃ والسلام دا اخلاق تے بیان کر دیو. آکھو سبحان اللہ. اما جی فرماندیاں نے پترا قرآن نہیں ہو پڑھیا؟ اما جی پڑھیا. تے اما جی فرماندیاں نے او پترا پوچھن والیا سوال کرن والیا
جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دا اخلاق پوچھن والیا کانا خلق القرآن اما جی فرما دیا نے کہ آ قرآن جیڑا اے سارے دا سارا میرے محبوب دا اخلاق ہے قرآن میرے آقا دا اخلاق ہے جیدہ اخلاق قرآن ہوئے پھر او دے کولو لوگ دور ہو سکتے ہیں ہوئے نے پھر میں ہوں دسن لگا تھانوں اما جی فرما دیا نے کانا خلق القرآن سارے دا سارا قرآن جیڑا میرے محبوب دا اخلاق ہے اور پروانے او قرآن دے اجے سمجھ نہیں آئی میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سانو تے اپنی زندگی ساڈے واسطے نمونہ بنا کے دکھائی ہے آپ علیہ الصلوۃ والسلام نے عملی طور تے اور فعلی طور تے تقریری طور تے آپ علیہ الصلوۃ والسلام نے سانو دسیا کہ کیویں بیٹھنا ہے کیویں اٹھنا ہے اور کیویں سونا ہے کیویں جاگنا ہے آپ علیہ السلام نے دسیا کہ بازار وچ کیویں چلنا ہے اور کسے نال گفتگو کیویں کرنی ہے کسے نال لین دین کیویں کرنا ہے کسے نال اخلاق نال کیویں پیش آنا ہے کسے نال نرم دلی کیویں اختیار کرنی ہے اور نرم لہجہ کیویں اختیار کرنا ہے اور کسے نو گل سمجھانی ہے تے کنج سمجھانی ہے آپ علیہ السلام نے کوئی گل باقی رہن دتی نہیں رہن دیتی سن لو دوبارہ سنیا کرو گلا میرے اور تواڈے آقا علیہ السلام فرماندے نے اور میرے صحابیو قیامت تک دے ہونے والے مسلمانوں چار کم تسی کر لو کنے چار کم تسی کر لو اے جنت دی گارنٹی میں محمد تانوں دینا اے دا مطلب کی ہے جیڑا بندہ چار کم کر لیندا ہے اونوں ضمانت ہے اس زبان دی اونوں ضمانت ہے اس گارنٹی دی اونوں ضمانت ہے اس زبان دی اونوں گارنٹی ہے اس زبان دی اونوں شہادت ہے اس زبان دی جس زبان دی گارنٹی عرشاں تو رب نے آپ دے دتی ہے آقا علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے افشو السلام بینکم آپس دے اندر سلام نو عام کر دیو واصل الارحام میرے آقا فرماندے نے صلہ رحمی کریا کرو واطعم الطعام ایک دوسرے دی دعوت کریا کرو صلہ رحمی دا کی مطلب ہے ایک دوسرے نال نرم دلی اختیار کریا کرو نرم لہجے نال پیش آیا کرو ایک دوسرے نال اخلاق نال پیش آیا کرو اور میرے بھائی میرے برادر ایک دوسرے نو پیار نہ محبت نہ بولایا کرو کسی نو کوئی مسئلہ سمجھانا ہے نا تے پیار محبت نہ سمجھایا کرو وہ گلا قائم نے یہ اندر کوئی شک نہیں تے چوتھا میرے آقا فرماندے نے اور جدو ساری کائنات سو جائے جدو سارے لوگ سو جان تے ادھی رات دا ٹائم ہوے تے اٹھ کے رب اگے وضو کر کے سجدے دے اندر اللہ اگے نماز نیت کے نوافل نیت کے رب کولو اپنے گناہاں دی معافیاں منگ لیا کر آقا فرماندے نے چار کم تسی کر لو جنت دی گارنٹی میں تانوں دینا وا اجے نہیں سمجھے اج گلاں بڑیاں ہو گیا انشاءاللہ اجے نہیں سمجھ آئی میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے آقا فرماندے لا تسبون احد اے میرے صحابی کسی نے برا نہ آکھیا کر کسی نے بندہ نہ بولیا کر اے میرے صحابی ویکھیا میرے آقا نے آقا علیہ السلام گزردے نے پئے انج بازار دے وچ جا رہے نے تے ویکھیا کہ یہ صحابی میرے آقا دا جیڑا ہے اے اپنے غلام نو ماردا پیا اپنے غلام نو چھڑکدا پیا اپنے غلام نو مندا بولدا پیا اپنے غلام تے تشدد کردا پیا تے جگاں دے پیر فرماندے نے او میرے صحابی لا تسبون احد کسے نو منتا نہ بولیا کر کسے نو تشدد نہ کریا کر اپنے غلام نو برا بھلا نہ کہہ اپنے غلام نو تشدد نہ کر اینو برا بھلا نہ کہہ اینو نہ مار آقا سونیا اے دیہاڑی وچ غلطیاں بڑیاں کردا ہے آقا اینو میں کہنا کچھ تے کردا
کردا کچھ آقا اینوں میں کسے پاسے ٹورنا چاہتا کتے وے آقا بڑیاں غلطیاں کردا ہے تے جگہ دے پیر فرماندے نے او میرے شہابی اے جنیاں بھی دیہاڑی دیاں غلطیاں کرے اینوں معاف کر دیا کر اے 100 غلطی بھی کرے اینوں معاف کر دیا کر آقا علیہ السلام دی گل سن کے او صحابی کی آندے نے آقا جویں تہاڈا حکم ہوے کہ میرے آقا فرماندے نے او میرے صحابی او نرم دلی دا نام ہے اخلاق دا نام ہے او شاہپور دیو بسیو میرے اور تواڈے آقا علیہ السلام کنی پیاری سیرت سانو سکھا رہے نے کڈا سونا اخلاق سکھاندے نے پے آقا فرماندے نے او میرے صحابی اپنے غلام نو آزاد کر دے آقا میں آزاد کر دیتا ہے میرے آقا فرماندے نے تو زمین تینو آزاد کیتا ہے رب نے تینو جہنم دی اگ تو آزاد کر چھڈیا ہے یہ ہے میرے آقا نے اخلاق جڑا سکھایا ہے وہ صحابی فرماندے نے اس تو بعد میں کسے نو منتا نہیں بولیا آپ نے کسے غلام تے میں تشدد نہیں کیتا اسے واسطے تے رب دا قرآن اعلان پیا کردا ہے اللہ فرماندے نے انک لالا خلق عظیم میرے آقا علیہ السلام دے اخلاق تو ود کے میرے آقا دی نرم دلی تو ود کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اخلاق تو ود کے میرے آقا دی نرم دلی اور میرے آقا دا جڈا چنگا لہجہ کسے دا ہو سکدا نہیں ہو سکتا کسے دا نہیں ہو سکتا اجے نہیں سمجھ آئی اور پرواہ نہیں ہو ذرا گلا سنتے جایا جے اگے چل کے ہور گلا بڑیاں ہون گیاں میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرما اے مسند احمد نسائی دے اندر ترمذی دے اندر اے حدیث موجود ہے حسن درجے دی میرے آقا علیہ السلام کو لے کون والا آیا آ کے میرے آقا دے کول بیٹھ جاندا ہے تے عرض کردا ہے آقا سونیا فلاں علاقے دے اندر ایک بی بی رہندی ہے آقا او بی بی نمازاں وی نفلی نمازاں بڑیاں ہی پڑھدی ہے آقا او نفلی روزے بھی رکھدی ہے آقا نفلی عبادت بھی کردی ہے آقا صدقہ زکات بھی بڑا کر دی ہے آقا سونیا ایک گل بڑی ماڑی ہے او دے اندر او کیڑی گل ہے آقا او دی زبان کولو او دے اخلاق کولو او دے لہجے کولو او دے بولن چالن کولو او دے گھر والے بھی محفوظ نہیں او دے محلے والے بھی محفوظ نہیں او دے ہمسائے بھی محفوظ نہیں عزیز و اقارب بھی محفوظ نہیں میرے آقا فرماندے نے پوچھن والے میرے صحابیا ایسی بی بی تے ایسا مرد او جنیاں مرضی نفلی عبادت کر لوے اگر او دا اخلاق درست نہیں اور برے اخلاق دی وجہ تو ایسی بی بی تے ایسے مرد نو اللہ کل قیامت والے دن جہنم دا داخلہ نصیب کر دین گے اندر آقا سونیا فلاں علاقے دے اندر ایک ہور بی بی رہندی ہے آقا میں انہوں ویکھیا ہے آقا وہ نمازاں بھی ساریاں نہیں پڑھدی آقا نفلی عبادت بھی نہیں کردی وہ نفلی نمازاں کثرت نال نہیں پڑھدی روزے بھی کثرت نال نہیں رکھدی آقا صدقہ زکات بھی کثرت نال نہیں کردی اے اللہ دے نبی جی او عورت جیڑی ہے وہ صدقہ زکات بھی کثرت نال نہیں کردی آقا سونیا پنیر دے چند ٹکڑے صدقہ کر دی ہے پر آقا سونیا او دی زبان کولو او دے لہجے کولو او دے اخلاق کولو او دے برے اخلاق کولو آقا ساری محفوظ رہے آقا او دا اخلاق بڑا چنگا ہے او دا لہجہ بڑا درست ہے او دا بولنا چلنا بڑا نرم ہے آقا عورت بڑی نرم دل ہے تے جگہ دے پیر فرماندے نے شاہ پوری گل سن لیا جے جگہ دے پیر فرماندے نے او بے شک بی بی نمازاں نفلی نمازاں تھوڑیاں پڑھدی ہے نفلی عبادت تھوڑی کردی ہے آقا سونیا ہاں اے وہی ہے پر آقا سونیا بچہ بچہ او دیاں او تعریفاں تے پل بندا پیا آقا بچہ بچہ او دیاں تعریفاں کردا ہے تے میرے آقا فرماندے نے پاویں او نمازاں تھوڑیاں پڑھدی ہے او نفلی عبادت بھی زیادہ نہیں کردی نفلی روزے بھی نہیں رکھدی صدقہ زکات بھی تھوڑا کردی ہے کل قیامت والے دن اللہ ایسی بی بی تے ایسے مرد نو چنگے اخلاق دی وجہ تو جنت دا داخلہ نصیب کر دین گے سن لیا جی نا میرے آقا دا درس میرے آقا نے درس دیتا ہے تے اخلاق دا دیتا ہے اور پروانے ہو میرے آقا نے درس دیتا ہے تے نرم دلی دا دیتا ہے میرے آقا نے گفتگو کرن دا علیہ السلام 40 سال دے ہوئے 40 سال دی عمر دے اندر نبوت مل گئی غار حرا چوں باہر نکلے سونیا اعلان کر دیو میری وحدانیت دا اخلاق دی گل سن لیا جے سونیا میری وحدانیت دا اعلان کر چھڈو سونیا میری توحید دا ڈنکا بجا دیو سونیا میری ربوبیت دا الوہیت دا
وحدانیت دا اے میرے محبوبہ اعلان کر دے. میرے آقا کو اے صفا تے چڑھے. میرے آقا فرماتے نے او مکے والےو آ جاؤ. اے مکے والےو میرے چاچے او پھپھیو چاچے دیو پترو میرے کزنو میری برادری والےو سارے آ جاؤ. سارے آ جاندے نے. آقا فرماتے نے اے دسو نا مکے والےو میں تانوں کوئی بھی گل کراں آ پہاڑ دے پیچھے کوئی بھی گل آکھاں کیا تسی من لو گے؟ جگہ دے پیر فرماندے نے او مکے والےو ایک گل تے دسو میں 40 سال دی زندگی تواڈے اندر گزاری ہے. ہر وجدتمونی صادقاً او کاذبا. اے مکے والےو ایک گل دسو مینوں سچا پایا جے یا جھوٹا پایا جے؟ او مکے والے کی آندے نے اے محمد صلی اللہ صلی اللہ علیہ وسلم اسی 40 سال دے اندر تینوں سچا پایا ہے. اسی صادق تے امین پایا ہے. تو امانتدار ہے سچا صادق ہے. تے میرے آقا فرماندے نے اچھا جے مینوں سچا پایا جے اگر میں تواڈے نال کدی جھوٹ نہیں بولیا اگر میں تواڈیاں امانتاں دے اندر خیانت نہیں کیتی ایک گل ہور بھی سن لو اور شاہپوریو میرے ول توجہ کر کے اے ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام اے توحید دیاں کوڑیاں گولیاں دین لگے نے. کی دین لگے نے؟ نہیں بولنا تسی ہن ڈر لگتا ہے توحید دی گل کر رہا میں کسی نے مندا تو نہیں بول رہا. میرے آقا کی دین لگے نے کہ میرے آقا دا لہجہ نرم ہے کہ سخت ہے؟ نرم. میرے آقا تھا لہجہ. آقا علیہ السلام ہن توحید دیاں گولیاں جڑیاں کوڑیاں گولیاں دین لگے نے. او مکے والےو میری برادری والےو او جے مینوں سچا پایا جے تے کہہ دیو قولوا لا الہ آپ پوری بن کے میرے آقا نے دے دیتی. اور کوڑیاں گولیاں دا پتا دے دیتا. اور کئیاں نو شفا مل گئی کئیاں نو ہضم ہوئیاں کئی بیمار دے بیمار رہ گئے. اور میرے آقا دا لہجہ نرم سی یا سخت سی مینوں بول کے دسیا جے. اور میرے آقا دا لہجہ بڑا ہی نرم ہے. اور میرے چاچا بلاب اور قولوا لا الہ الا اللہ اور ابو جہلا تم ہی کہہ دے لا الہ الا اللہ. اور میرے چاچے دیو پترو میرے بھراؤ تسی بھی کہہ دیو لا الہ الا اللہ. میرے آقا دا لہجہ نرم ہے. میرے آقا دا اخلاق درست ہے. میرے آقا دی گفتگو نرم ہے. میرے آقا دا دل نرم ہے. میرے آقا دے دل دے اندر ہرس ہے. انہاں نو ہدایت مل جائے. میرے آقا نے او کوہ صفا تے سخت الفاظ بولے سن. گل سن لو اگلی. اور میرے آقا نے سخت الفاظ نہیں بولے. اے سکا چاچا بلاب اٹھیا. اے عبدالعزا بےمان کافر مرتد اٹھیا. آندا کی ہے؟ آندا تبت لک یا محمد اکھو استغفر اللہ. آندا محمد تیرا ہاتھ ٹوٹ جائے. جیڑے ہاتھ دے اشارے نال تو سانو اپنے وال اے کہن واسطے بلایا ہے او میں تانوں ایک سوال کرنا چاہنا. ایک پاسے میرے آقا دا اخلاق ہے دوسرے پاسے اس بے ایمان دی گالی ہے. ایک پاسے میرے آقا دی نرم دلی ہے دوسرے پاسے اس ظالم دا اے برا جواب ہے. ایک پاسے میرے آقا دا نرم دلی ہے لہجہ نرم ہے گفتگو نرم ہے. ایک پاسے اس بے ایمان کافر دی اے گل بڑی پیڑی ہے. آقا علیہ السلام نو گالی دیندا پیا آقا نو تانا تے مینا ماردا پیا. او ایمان نہ دسیا جے میرے آقا علیہ السلام نے اس موقع تے میرے آقا نے او دے ایک گل کرن دے بعد بھی کوئی گل کیتی؟ میرے آقا نے نرم دلی اختیار سخت دل ہوئے. میرے آقا نے مندا نہیں بولیا. میرے آقا نے عبدالعزا دی گل دا جواب برا نہیں دیتا. میرے آقا نے پہلا جواب نہیں دیتا. بد اخلاقی نہیں اپنائی. اور میں تواڈے کولوں ایک سوال کرنا چاہنا او ساڈے لہجے سخت ہو سکدے نے. اسی کہہ سکنے ہاں کہ جناب لہجہ بڑا سخت ہے فلاں بندہ تواڈے تو دور ہو گیا فلاں بندہ سخت لہجے دی وجہ تو چلا گیا فلاں بندہ بد اخلاقی دی وجہ تو چلا گیا. اور میرے آقا دا اخلاق چنگا سی کہ نہیں؟ میں بلانا تمہیں انشاءاللہ بولو چنگا سی کہ نہیں؟ چنگا سی. تے میرے آقا نو پتھر پیندے سن کہ نہیں؟ نعوذ باللہ میرے آقا نے کسے نو گالی دیتی سی. لہجہ بھی نرم ہے ادھروں پتھر نے لہجہ بھی نرم ہے اخلاق بھی درست ہے. ادھروں حجریاں نے اخلاق بھی میرے آقا دے اخلاق نالوں ود کے کسے دا اخلاق ہو سکدا ہے؟ ادھروں اخلاق بھی درست ہے ادھروں کنڈے نے ادھروں اخلاق بھی درست ہے ادھروں گل دے اندر رسیاں پا کے وٹ بھی دیتے جا رہے ہیں ادھروں اخلاق بھی درست ہے بیٹیاں دی وفات دا تانا بھی وج رہا ہے اخلاق بھی درست ہے میرے آقا دے مرن دا تانا بھی ماریا جا رہا ہے ادھر اخلاق بھی درست ہے میرے آقا دے پروانیاں نو تکلیفاں دتیاں جا رہی نے میرے آقا نو قدم قدم تے تکلیفاں دتیاں جا رہی نے اخلاق بھی درست ہے گل نوٹ کریا جے اخلاق بھی درست ہے اللہ گل کی ہے وجہ کی ہے اور میں تے سچ کہنا چاہنا اللہ ذل جلال دی قسم ہے اور نہ زبان دی گل ہے نہ اخلاق دی گل ہے نہ لہجے دی گل ہے اے گل ساری رب دی توحید دی ہے کادی گل ہے کوئی لہجے نو جڑی گل نہیں جے اے سب فراڈ ہے میں سریال کہاں گا اوے لہجے دی گل نہیں اے ساری رب دی توحید ہے اے مکے والے کی آندے نے نعوذ باللہ محمد دیوانہ ہو گیا پاگل ہو گیا استغفر اللہ معاذ اللہ یہ دیوانہ ہو گیا پاگل ہو گیا مجنون ہو گیا
یہ نا یہ سانو علاج کرنا چاہیے ہوں یہ علاج کرو علاج واسطے بلایا یہاں کو آیا ایک ڈاکٹر حکیم ایک حکیم آیا تے مکے والے آتے نے اس جماعت گل سننا ذرا ایتھے ایک بندہ رہندا ہے جدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم وہ سانو توحید دیاں کوڑیاں گولیاں دیندا ہے ساڈے کولوں برداشت نہیں ہوندا وہ توحید دیاں گولیاں پڑیاں بن بن کے دیندا ہے ساڈے کولوں برداشت نہیں ہوندیاں سانو تے الٹیاں لگ پیندیاں نے سانو موشن لگ جاندے نے پیچس لگ جاندے نے او سماعت تو دا علاج کر ہاں او تو بڑے بڑے لوگاں دا علاج کرنا ہے تو بڑے بڑے لوگاں دا علاج کیتا ہے بڑے بڑے لوگاں نو دوائیاں دینا ہے جا حضرہ جا کے محمد دا علاج کر کے آ صلی اللہ علیہ وسلم اے جماعت تر پیندا ہے تے چلدا چلدا جگاں دے پیر علیہ السلام کول پہنچ جاندا ہے میرے آقا بیٹھے نے اے آ کے کول بیٹھ جاندا ہے آندا مینوں مکے والیاں نے بھیجیا ہے میں سنیا تو پاگل دیوانہ نعوذ باللہ آندا اچھا مینوں تے یہ پتہ لگا ہے ہور دس تینوں بیماری کی ہے میں تیری بیماری دا علاج کرن واسطے آیا او پروانے ہوئے دے سخت الفاظ نے اج مینوں تانوں کوئی آکھے تو پاگل ہے تو مجنوں دیوانہ ہے تو انجے انجے اسی برداشت کر لیندے برداشت ساڈے اندر ایڈا پتا ہی کوئی نہیں برداشت دا اج کل تے گرمی بڑی ہے نا اندر ساڈے کولوں برداشت نہیں ہوندا ایڈے سخت الفاظ بولے آندا تو نعوذ باللہ پاگل دیوانہ مجنوں ہے میں تیرا علاج کرن واسطے آیا اپنی بیماری دس میرے آقا فرماندے نے او سماعت نامی حکیم ڈاکٹر بہ جا اے بہ جاندا ہے آقا فرماندے نے ہن میری بیماری توجہ نہ سن جگہ تے پیر پڑھدے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له جدو میرے آقا انہاں کلمیاں تے پہنچدے نے ونشهد ان لا الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ جدو میرے آقا ایتھے پہنچدے نے اے جماعت آندا محمد ایک واری پھر پڑھ دے صلی اللہ علیہ وسلم میرے آقا دوجی واری پھر پڑھ دے نے اینو جناب بڑا ہی سرور آیا ایدی اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے آندا محمد ایک واری پھر پڑھ دیو صلی اللہ علیہ وسلم میرے آقا تیجی واری پھر پڑھ دے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له وان محمدا عبدہ ورسولہ جدو میرے آقا تیجی باری پڑھدے نے اور شاہ پوری او ذرا میرے ول توجہ کر کے گل سنیا جے اپنی اکھاں تا چک کے ذرا میرے ول ویکھو اے جماعت کی آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم میں تے ایک ڈاکٹر حکیم میں علاج تے تیرا کرنے واسطے آیا سا اپنا علاج کرا کے ٹر چلیا علاج اپنا کرانا آیا سی میرے آقا دا کرنا آیا سی علاج اپنا آندا کلمہ پڑھا کے اپنے مریداں وچ شامل کر لو اے میرے آقا داخلہ کے میرے آقا نے دیکھو نا میرے آقا نے توحید دی پوری بن کے دتی تے جماعت نو ہضم ہو گئی نا رب نے پھر گل پوری کر دیتی اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم